نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری، صلوات بآواز بلند۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت ملک راشد صاحب پڑھیں گے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صلوات بآواز بلند۔ مل کر درود پڑھیں۔ ناد علی مظہر اللہ جید تجد ہون لکا فی النوائب کل ہم و غم سین جلی بے علی بے علی بے علی حق حیدر نعرہ حیدری۔ لو جی بغیر تشریح تو میں قصیدہ شروع کرنے لگا تے میرے شعر دے اندر ہی انشاءاللہ ایدی تشریح بھی ہوئے گی۔ سارے ویکھ لو خلیفہ میں بنا چلے ہاں، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلے ہاں۔ تشریح دی لوڑ تے نہیں۔ وہ سارے ویکھ لو خلیفہ میں بنا چلے ہاں، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلے ہاں۔ چٹا ڈی کسے شاید نہیں لائے، چٹا ڈی کسے شاید نہیں لائے، میرے بعد علی سارے آندہ مولا ہے، میں مک دی مکا چلے ہاں۔ سارے ویکھ لو خلیفہ علی علی حق دا ولی۔ اج دینی گل بڑی دیر دیے گل، اج دینی گل بڑی دیر دیے گل، مسئلہ خلافت دا کیتا میں حل۔ او جدو اللہ میں کو عرش تے سدیا، جدو اللہ میں کو عرش تے سدیا، جیڑا ہاتھ میں اوپر دے چ ویکھیا او ہاتھ میں وکھا چلے ہاں۔ سارے ویکھ لو خلیفہ میں بن علی علی حق دا ولی۔ میرے باجو کدی بھی نہ اے رولا پاونا، میرے باجو کدی بھی نہ اے رولا پاونا۔ ایک باری میں اپنی مرضی نال بھی آکھنا، میرے باجو کدی بھی نہ اے رولا پاونا، میرے باجو کدی بھی نہ اے رولا پاونا، حق دیے گل تسی کدے نہ لکاونا۔ علی حق تے حق علی نالے، علی حق تے حق علی نالے، جیڑا نہ من دوزخ نو ساڑے او حق میں وکھا چلے ہاں۔ سارے ویکھ لو خلیفہ میں بنا چل۔ مل کے درود پڑھو، اللہم صلی اللہ۔ صلوات بآواز بلند۔ ونڈا کے روزی، ونڈا کے سارے جہاں کو روزی، تے جون دی روٹی امام کھاندا ہے۔ ونڈا کے سارے جہاں کو روزی، تے جون دی روٹی امام کھاندا ہے۔ جیڑا بھی بغض علی رکھیندا ہے، جو بھی کھاندا ہے حرام کھاندا ہے۔ صلوات بآواز بلند۔ کیا لیا بابا جی، میں ایک شعر قصیدہ سنانا صرف، ذاکر معظم صاحب نے پڑھنا، بس حاضری لوانی۔ ایک صلوات پڑھو مل کے۔ ہو علی نال زندگی سوادی لگ دی، علی نال زندگی سوادی لگ دی، علی نال زندگی سوادی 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 لگ دی، دکھاں نال کھیڈن دی یادی لگ دی۔ علی نال زندگی
ਸਵਾਦੀ ਲੱਗਦੀ ਦੁੱਖਾਂ ਨਾਲ ਖੇਡਣ ਦੀ ਆਦੀ ਲੱਗਦੀ ਦੁੱਖਾਂ ਨਾਲ ਖੇਡਣ ਦੀ ਆਦੀ ਲੱਗਦੀ ਖੂਮ ਦਾ ਮੈਦਾਨ 1.25 ਲੱਖ ਹਾਜੀਆਂ ਦਾ ਮਜਮਾ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੇ ਪਲਾਣਿਆਂ ਦਾ ਮਿੰਬਰ ਬਣਾ ਕੇ ਆਪਣੇ ਵੀਰ ਅਲੀ ਦਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਲੋਗੋ ਮਨ ਕੁੰਤੋ ਮੌਲਾ ਫਹਾਜ਼ਾ ਅਲੀ ਮੌਲਾ ਜਿਸ ਦਾ ਮੈਂ ਮੌਲਾ ਉਸ ਦਾ ਅਲੀ ਮੌਲਾ ਇਸ ਐਲਾਨ ਤੋਂ ਬਾਅਦ ਖੂਮ ਦੇ ਮੈਦਾਨ ਦਾ ਜਿਹੜਾ ਮੰਜ਼ਰ ਬਣਿਆ ਹੈ ਉਹ ਸ਼ੇਰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਕਿਵੇਂ ਭੁੱਲਿਆ ਨਹੀਂ ਅੱਜ ਤੋੜੀ ਖੂਮ ਵਾਲਾ ਸੀਨੇ ਛਨ ਨਾਲੂ ਸੋਹਣੀ ਅਲੀ ਦੀ ਜਬੀਨ کیا بات مہربانی بہت مہربانی بھولیا نہیں اج توڑی خم والا سینے چن نالوں سونی علی دی جبین آدھا ودا ہے جبریل امین پورا ہویا اج محمد دا دین پورا ہویا اج بسم اللہ من کنت مولا فہد علی مولا اس تو بعد غدیر خم دا میدان دا جڑا منظر بنیا ہے بھولیا نہیں اج توڑی خم والا سینے چن نالوں سونی علی دی جبین آدھا ودا ہے جبریل امین پورا ہویا آج محمد دا دین جنتاں تو ود سونی سانو خم والی وادی لگ دی اہلی نال زندگی سوادی لگ دی یا علی یا علی ایک صلوات پڑھو مل کے کل زمیں دکھ میں تنکے کا سہارا بنا ڈھونڈ آسرا وہ نہیں لیتے جو علی رکھتے ہیں صلوات بڑھو بآواز بلند اب آپ کے سامنے ذاکر اہل بیت ملک معظم صاحب پڑھیں گے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ أَرْزَقَتَهُ أَنْ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد ناد علیًا مظہر العجائب تجدہ اُنن لک فی النوائب کل ہم وغم سے ینجلی بے علی ادرکنی فی سبیل اللہ دعا ہے ملک اللہ عظیم عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرما بانیان دا پرخلوص اہتمام لنگر نیاز خرچ اخراجات ملک اپنی بارگاہ وچ قبول فرما ذکر دا صدقہ مالک عزاداری دی ہر جگہ تے ہر قدم تے محافظت فرما جتنے بے گناہ قیدی نے مالک قیدہ رہا فرما جڑے بیمار ہیں مالک شفاء کلی عطا فرما بزرگ تشریف فرمانے بابا افضل شاہ جی بیمار ہیں مالک شفاء کلی عطا فرما اور جتنے بھی بیمار نے مالک شفاء کلی عطا فرما اس چک دے جتنے مومنین مومنات اس دنیا تو جا چکے ہیں مالک تمام دے درجات بلند فرما مالک اللہ جتنے قدردان لوگ عزت العزادار میری ماما بہنا اس ذکر پاک وچ موجود ہیں تمام نو اس سال کربلا و شام دی زواری نصیب فرما جڑے گئے ہیں مالک سفر آسان فرما تمام دعاواں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو نعرہ تکبیر انج نہیں خالق اکبر دا نام بہت بلند ہے اونچا نعرہ چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے ختم قرآن نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمنات لعنت صلوات پڑھو بآواز بلند پنجواں سردار پنجواں بادشاہ فرمیندن صلوات دے پڑھنا رزق اور عزت وچ اضافہ ہوندا ہے اپنے اپنے رزق اور عزت واسطے بلند صلوات پڑھو اجازت ہے جی ذکر پاک دا آغاز کیتا جائے میری طرفوں سارے انو عید مبارک جی خیر مبارک جی تساں جیو تھوڑا جہا اپنے آپ نو
फ्रैश करना है। मैं वेदा पिया, कुछ बंदे सौंदे पे, नींद आ गई है, लेकिन चलो गर्मी है, पखे लग गए ने, बड़ा सोहना एहतमाम किया है बानिया ने, तो थोड़ा जिहा जाग के सुनना है। चंद मिनट की हाज़री मेरे तो पहले ढेर चंगा पढ़ने वाले पढ़ गए, तो मेरे बाद भी ढेर चंगा पढ़ने वाले पढ़ना है। और मुल्क के मारूफ ज़ाकरीन तशरीफ फरमा ने और मेरे बाद पढ़सन, तुसा मेरे पास थोड़ी जी तवज्जो करनी है, तो मैं एवं थोड़ा जिहा अली अली करवा के तो उसके बाद तालबे दुआ इजाज़त है जी। मासूम दियाँ जुत्तियाँ ते हाथ रख के किसी बंदे सवाल किया, सरकार जन्नत क्या है, सरकार जन्नत क्या है। सरकार फरमाया जिथे हाथ रखी वदाएं इस नालैन दा नाम जन्नत है। वत अगला सवाल किया, सरकार दोज़ख क्या है, सरकार फरमाया इस नालैन तो दूर टुर जाएगा तब इस दा नाम दोज़ख है। तवज्जो भाई, साडे गिरदो नवाह दा मजमा सुन्नी शिया बरादरान तशरीफ फरमाएं, बाबा जी तशरीफ फरमा, इन्हां दी मौजूदगी च मैं क्या पढ़ना है, सबक सुनावना चाहना। वेखे नौकर दे पासे बाबा जी, जिथां बेमौसमी बारिश आ जाए, जहाँ बेमौसमी बारिश आ जाए वहाँ फसलें तबाह होती हैं, और जहाँ अली अली ना हो वहाँ नस्लें तबाह होती हैं। शाबाश, क्या बात है भाई, मिलके हैदरी। खाने लगी गदीर के मैदान की तपश, एक मिनट भी ज़ाया नहीं किया, नौकरी का आगाज कर दिता है। 4:17 पढ़ के चेक करने लगा, तुसे कसीदा सुन सो या कोई ना, वेखी नौकर दे पासे। खाने लगी गदीर के मैदान की तपश, ऊपर से ठहर जाने के मैं फरमान की तपश, भाई का हाथ थाम के सरवर ने क्या कहा, सूरज से भी शदीद है ऐलान की तपश। क्या बात है भाई, बड़ी मेहरबानी। और कुछ को सफ़ा ने साहबे इकबाल कर दिया, चूँकि ताज़े ताज़े हाजी हैं ना सफ़ा ते मरवा दे। कुछ को सफ़ा ने साहबे इकबाल कर दिया, कुछ को अली की बात ने बेहाल कर दिया। मुजाहिद जी सरगोशियों में कहने लगे चंद कबील लोग, आज का मज़ा गदीर ने पामाल कर दिया। क्या बात है भाई, थोड़ा थोड़ा बोलना मेरे नाल, ते मैं कसीदा पढ़ने लगा। आओ भाई सलवात पढ़ो बावाज़े बुलाने। बस मेरे बाद जिस जाकर ने पढ़ना है उन्होंने आमद तक मैं चंद मिनट हाज़री। वेख्या नौकर दे पासे, ज़्यादा देर थोड़े सामने आयल नहीं होना। वेख्या नौकर दे पासे शेर पढ़िए जी, कसीदा पढ़िए जी। खुम दे मैदान पलाना दा मैंबर बन गया, रिसालत माब जनाबे सलमान नू जिहड़ी गल कीती, सलमान जरा अगलियां नू रला पिछलियां नू भी रला, पलाना दा मैंबर बनवाओ। सरकार जिहड़ी गल कीती वो कसीदे सुनावना चाहना। हैदर है, हैदर है, हैदर है, हैदर है, हैदर है, हैदर है, हैदर है। जिंदगी भाई वेखे नौकर के पास तवज्जो, हैदर है, चला हाथ सलामत रहो। थोड़ी जी ताईद करें मेरी, नौकर सबक सुनावन लगे। तवज्जो भाई, अगर तवज्जो हुई हर हाथ भी बुलंद सी तो या अली दी सदा भी बुलंद सी। मैं बंदा वेखसा जेड़ा सैयदा दा टुकर खावे ते अगलियां 17 बचावे। वेखी नौकर दे पासे, मैं नहीं आख रहा, नबी सकलैन फरमा रहे हैं। केड़ी गल, जिस जिसे का मैं मौला हूँ उस का मौला हैदर है। क्या बात भाई, मिलके मिलके या अली हैदर है, हैदर है, हैदर है, हैदर है, शाबाश, हैदर है, हैदर है, हैदर है, हैदर है। जिस जिसे का मैं मौला हूँ उस का मौला हैदर है, हैदर। जिंदगियाँ तवज्जो भाई, अगलियां 17 फरदेसानी तवज्जो भाई। हैदर है, हाँ है। मोमिन खुशी से मचलने लगे, जल जल के दुश्मन पिघलने लगे। मोमिन खुशी से मचलने लगे, जल
جائے کہ دشمن پگھلنے لگے دستے علی جو اٹھا کے نبی نے کہا حیدر ہے. کیا بات ہے بھائی؟ یا علی یا علی. میں کیا کیا رسالت میں نہیں آکھ رہا، میں آکھاں تو گل ہو رہے. بابا جی نبی یہ سکلین فرما رہے ہیں تھوڑی زندگیاں دراز میں. نبی سکلین فرمایا مومن خوشی سے مچلنے لگے، جل جل کے دشمن پگھلنے لگے. دستے علی جو اٹھا کر نبی نے کہا حیدر ہے حیدر ہے. توجہ بھائی میرے پاس ویک ہے رسالت امام اپنے صحابیاں دے پاس ویک کے وقت اپنے غلام دے پاس ویک گل گڑ کی دیئے. کمبر قریب آؤ سب کو یہ بتلا، اب اس سے آگے تو جانا نہیں، حکم جلی ہے یہ رب کی وحی، آگے قدم بھی اٹھانا نہیں. کمبر قریب آؤ سب کو یہ بتلاؤ، اب اس سے آگے تو جانا نہیں، حکم ولی ہے یہ رب کی وحی، آگے ہاں کیا اٹھانا نہیں. ٹھہرو ذرا ٹھہرو ٹھہرو سبھی، پلانوں کا ممبر بناؤ ابھی. زندگیاں بھائی تھوڑا جا بولے میرے نال. کیا بات پلانا کمیں کرنا کیا ہے؟ ابھی پیغام سب کو یہ میرا جلدی سنا حیدر ہے. کیا بات بھئی؟ یا علی یا علی. دیکھیں نوکر دے پاس سے چلو میرا بھائی آ گیا ذاکر علی بات جناب علی احمد جویہ صاحب تشریف گھننا ہے جنہ دا انتظار ہے. سلوات پڑھو باواز بلند. زبانہ نو معطر کرو ایک وری پھر سلوات پڑھو. آؤ بسم اللہ. پلانا دے ممبر بسم اللہ. پلانا دا ممبر رسالت مآب تشریف فرما. اپنے بھرا دا بازو چایا پتہ جو ہوئی جو اے بھول ویسن نبی نو پتہ ہی جو انہا بھول ونجنا ہے. توجہ میرے پاس رکھے بھئی جنہ دا انتظار ہے یہ آ گئے تے بس میں ایک یا دو شعر اور سنا کے تے اس دے بعد طالب دعا. ویکھے نوکر دے پاسے انہاں نبی نو پتہ ہی جو انہا بھول جاؤنا ہے. اس ویلے جناب رسالت مآب اپنے بھرا دا ہاتھ چایا. ہاتھ چاہ کے اگلی جڑی بات کیتی ہے پہچان لو اس کو سب جان لو اس کو، یہ وہ ہے جس جیسا کوئی نہیں، اس کا جو دشمن ہے شیطان ہے، دشمن علی کا کہیں کا نہیں. شاباش کیا بات ہے. سب جان لو اس کو، یہ وہ ہے جس جیسا کوئی نہیں، اس کا جو دشمن ہے شیطان ہے، دشمن علی کا کہیں کا نہیں. دوزخ کی خوراک ہو جائے گا اتنا وہ ناپاک ہو جائے گا. دوزخ کی خوراک ہو جائے گا اتنا وہ ناپاک ہو جائے گا. اسے جہنم کہے گی تجھ سے خفا حیدر ہے. سلوات پڑھو باواز بلند. کوئی توضیح نہیں کوئی تشریح نہیں. علی بادشاہ دی عظمت دا قصیدہ پڑھنا چاہنا اگلا. توجہ پاس میرے پاس رکھا ہے اگر توجہ ہوئی ہر ہاتھ بھی بلند ہو سی تو یا علی دی صدا بھی بلند ہو سی. عظمت حسنین دے بابے دی نا اہل زمانہ کیا جانے. عظمت حسنین کیا بات ہے بھئی زندگیاں نا اہل زمانہ کیا جانے. عظمت حسنین دے بابے دے نا اہل زمانہ کیا جانے. عظمت حسنین دے بابے دے نا اہل زمانہ کیا جانے. عظمت حسنین دے بابے دے
عظمت حسنین توجہ بھائی ہاں نہ اہل زمانہ کیا جان جد سیدہ صاف نلین کرے او دی عزت آپ خدا جانے کیا بات ہے جڑے بلندے پئے ہو تواڈی بڑی مہربانی جڑے نہیں بلندے پئے انہاں دی ڈھیر مہربانی ویکھے نوکر دے پاسے کائنات دی قیمت دا شعر پڑھن لگا توجہ میرے پاس رکھیا ہے نوکر تواڈی جھولی وچ شعر پیش کرن لگا بابا جی اور اتنا خوبصورت شعر علی بادشاہ دی عظمت بیان کرن لگا گل کیڑی کرواں ویکھے نوکر دے پاسے جڑا وچ کعبے دے آوے او کو کی بلایان بناوے جڑا وچ کعبے دے آوے آوے سرور جکوان کچاوے تنزیل قرآن کلو پہلے جڑا آق قرآن سنا جانے جاری عرش برین تے جشن غدیر دائے تائیں تا تذکر فرش تے پاک امیر دائے کیا بات ہے بھائی ہکا ستر سناونی ہے ہکا ستر پڑھنی ہے تو سجا کے پڑھنی ہے توجہ بھائی توڑی توجہ ہو گئی تو انشاءاللہ ہر ہاتھ میں بلاندو سی تو شیر دے بعد ستر دے بعد بھائی نو ممبر دے بعد توجہ بابا جی اس ستر میں آج ہڑپے پڑی میرا جشن ہو گیا تے اپنا وطن ہے میرا گھر ہے انہاں دے معیار میں جاننا لیکن میں اتھا شیر سجا کے پڑھنا چاہنا حق نہیں رکھنا ویکھے نوکر دے پاسے دعا برین تے جشن غدیر داہے تائیں تا تذکر پرشت پاک امیر ممبر حسین تے کھلوتا ایڈا وڈا شیر پڑھ کے جاریاں تیرا ہاتھ تھلے رہ جاوے بس میں آیا کیوں ویکھی نوکر دے پاسے تے گل کیڑی کرنے لگا جا سرور نے ویر نو پاگ بدوائی ہے پاگ دے ہر ایک پیچ تے آئے شاباش کیا بات ہے بھئی حیدر نام علی دا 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 شاباش دنیا بھئی نام علی دا نام علی دا نام علی دا جیڑا جپ دائے جیڑا جپ دائے جیڑا جپ دائے ہوندہ ہے غلام علی دا جیڑا جپ زندگیاں بھئی زندگیاں ہاں غلام علی دا ساری دنیا تے سخیات ولیاں جو ساری دنیا تے سخیات جو اچھا رب نے بنایا ہے مقام علی دا دم دم سخی لالی کلندر